ਪਿਆ ਕਰਦਾ ਜ਼ਮਾਨਾ ਏ, ਸਭ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਸੋਹਣਾ, ਸਭ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਸੋਹਣਾ। ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਏ, ਸਭ ਸੋਹਣਿਆ ਤੂੰ ਸੋਹਣਾ। ਹਸਨੈਨ ਦਾ ਨਾਨਾ ਏ, ਮੇਰੇ ਆਕਾ ਦੀਆਂ ਸਿਫਤਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਜ਼ਮਾਨਾ ਏ। ਰੱਬ ਕਸਮਾਂ ਉਠਾਈਆਂ ਨੇ ਵਿੱਚ ਕੁਰਆਨ ਦੇ ਆਇਆ ਏ। ਰੱਬ ਕਸਮਾਂ ਉਠਾਈਆਂ ਨੇ ਵਿੱਚ ਕੁਰਆਨ ਦੇ ਆਇਆ ਏ। ਚਿਹਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ, ਕਹਿ ਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, بلند آواز سے کہہ دے سبحان اللہ۔ چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ اے، چہرہ میرے آقا دا جیویں حسن خزانہ اے، سب سوہنیاں تو سوہنا۔ حسنین دا نانا اے، اور کیویں آکھاں میں چن ورگا، کیویں آکھاں میں چن ورگا، ساری دنیا اے جانے دیئے۔ کیویں آکھاں میں چن ورگا، ساری دنیا اے جانے کملی والے دا، کہہ دے سبحان اللہ۔ ہاں میرے کملی والے دا اے چن بھی دیوانہ اے، میرے کملی والے دا اے چن بھی دیوانہ اے، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، اور کدی خواب دے وچ شہر مدینے دے لوگوں بازار نظر آ جاون، کہہ دو بے شک، بلند آواز سے کہہ دے بے شک۔ اور کدی خواب دے وچ شہر مدینے دے بازار نظر آ جاون، ابو بکر عمر عثمان علی چار یار نظر آ جاون، اور کربل دے سچے قافلے دے سالار نظر آ جاون، اگ کھولن تو پہلے اے لوگو سرکار نظر آ جاون، میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ اے، سب سوہنیاں تو سوہنا۔ حسنین دا نانا اے، سب اور ابو بکر عمر دی کی شان سناواں تینوں، ابو بکر عمر دی کی شان سناواں تینوں، لوگوں آقا دیاں قدماں وچ، کہہ دے سبحان اللہ۔ بہت قیمتی شعر ہے آپ کی سماعتوں کی نظر کہ آقا دیاں قدماں وچ تواں دا ٹھکانہ اے، آقا دیاں قدماں وچ تواں دا ٹھکانہ اے، میرے آقا
दियां सिफतां पिया करदा ज़माना सब सोहनिया तू सोना। और पे कुछ और ही अनवार आए। मेरी जिस चीज़ की आपको समझ है आपने क्या कहना है और बुलंद आवाज़ से कहिए। रुखे पुर नूर पे कुछ और ही अनवार आए। रुखे पुर नूर पे कुछ और ही अनवार आए। लेके कुरआन जो हीरा से मेरी सरकार आए। रुखे पुर नूर पे कुछ और ही अनवार आए। लेके कुरआन जो हीरा से मेरी सरकार आए। और सारे नबियों में क्यों ना धज हो निराली उनकी। सारे नबियों में क्यों ना धज हो निराली उनकी। अरे बांध कर खत में नबूवत की वो दस्तार आए। ताजदार खत में नबूवत, ताजदार खत में नबूवत। अरे बांध कर खत में नबूवत की वो दस्तार आए। लेके कुरआन जो हीरा से मेरी सरकार आए। रुखे पुर नूर पे कुछ और ही अनवार आए। लेके कुरआन जो हीरा से मेरी सरकार आए। और अहले दुनिया कभी देखा, पहले दुनिया कभी देखा कोई उन जैसा हसीन। सब शिफायाब हुए जितने भी बीमार आए। सब शिफायाब हुए जितने भी बीमार आए। लेके कुरआन जो हीरा से मेरी सरकार आए। रुखे पुर नूर पे कुछ और ही अनवार आए। लेके कुरआन जो हीरा से मेरी सरकार आए। आँखों से देखा नहीं है मगर हमने आँखों से देखा नहीं है मगर उनकी तस्वीर सीने में मौजूद है। जिसने लाकर कलामे इलाही दिया, जिसने लाकर कलामे इलाही दिया वो मोहम्मद मदीने में मौजूद है। फूल खिलते हैं पढ़ के सामने अला। फूल खिलते हैं पढ़ के सल्ले अला। झूम कर कह रही है ये बातें सवा। ऐसी खुशबू चमन के गुलों में कहाँ। ऐसी खुशबू चमन के गुलों में कहाँ। जैसी खुशबू नबी के पसीने में है। हमने माना कि जन्नत बहुत है हसी। हमने माना कि जन्नत बहुत है हसी। छोड़ कर हम न जाए मदीना कहीं। यूँ तो जन्नत में सब है मदीना नहीं। यूँ तो जन्नत में सब है मदीना नहीं। और जन्नत मदीने में मौजूद है। हमने आँखों से देखा नहीं है मगर हमने आँखों से देखा नहीं है मगर उनकी तस्वीर सोने में मौजूद है। मेरे नबी के घराने दी नहीं मिलती मिसाल।
شان ودایا رب نے نبی دا شان ودایا عرش بری تک فوراً بلایا بلند آواز سے کہتے سبحان اللہ عرش بری تک فوراً بلایا فرشاں تو عرشاں تک جامن دی نہیں ملدی مثال میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال دشمن سیکھ بڑھڑی مائی دشمن سیکھ بڑھڑی مائی جس دی گٹھڑی سر تے اٹھائی جس دی گٹھڑی سر تے اٹھائی دشمن دا بوجھ اٹھاون دی نہیں ملدی مثال میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال جس دے اشارے تے چن ٹوٹ جاوے جس دے اشارے تے چن ٹوٹ جاوے ڈوبیا سورج بھی موڑ آوے ڈوبیا سورج بھی موڑ آوے پتھرانوں کلمہ پڑھاون دی ہاں پتھرانوں کلمہ پڑھاون دی نہیں ملدی مثال آقا دا ہر یار ہے آلہ آقا دا ہر یار ہے آلہ لوگوں پر دو یاراں دا شان نرالا آقا دا ہر یار ہے آلہ پر دو یاراں دا شان نرالا ابو بکر و عمر دے یارانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال سنیاں دا پیر تے دل دا چینے سنیاں دا پیر تے دل دا چینے شان والا پیر حسین شان والا پیر حسین دشمن دے اگے ڈٹ جاون دی نہیں ملدی مثال دشمن دے اگے ڈٹ جاون دی نہیں ملدی مثال میرے نبی دے گھرانے دی میرے نبی دے گھرانے دی نہیں ملدی مثال جو تبرک تقسیم کرنے والے ہیں وہ جہاں ڈبے ختم ہو جائیں ادھر ہی رک جائیں محمد فی اول کلامنا اللہم صلی علی محمد فی اوسط کلامنا اللہم صلی علی محمد فی آخر کلامنا دلدار بڑے آئے محبوب بڑے دیکھے دلدار بڑے آئے محبوب بڑے دیکھے سب دیکھے مگر تیرے سب دیکھے مگر تیرے
قدموں میں پڑے دیکھے کیونکہ تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ ام الکتاب تیرا تو شاہ خوباں تو جانے جانا ہے چہرہ ام الکتاب تیرا نہ بر سکی ہے نہ بر سکے گا مثال تیری جواب تیرا مل لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندی مل لیندی نہ یوسف نو خود آپ ہی وک جاندی اکھیاں دی وسک لیندی ٹھنڈ سینے چ پہ جاندی اکھیاں دی وسک لیندی ٹھنڈ سینے چ پہ جاندی دی کہندی نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا میں تیرے حسن بیاں کے صدقے میں تیری میٹھی زبان کے صدقے میں تیرے حسن بیاں کے صدقے میں تیری میٹھی زبان کے صدقے جو نور بھر کر دلوں میں اترا جو نور بھر کر دلوں میں اترا ہے کتنا دلکش کتاب تیرا نہ بن سکی ہے نہ بن سکے گا مثال تیری جواب تیرا۔ ناظرین السامعین کرام، میں امید کرتا ہوں انشاءاللہ تعالی ہماری آج کی یہ ویڈیو آپ کو بہت پسند آئے گی۔ ماشاءاللہ سب حضرات نے بہت ہی خوبصورت انداز میں ایک دوسرے سے بڑھ کر کلام پیش کیے ہیں جو کہ بہت ہی خوبصورت کلام ہیں، دل کو مو لینے والے کلام ہیں، دل کو ٹھنڈا کر دینے والے کلام ہیں۔ آپ ان سے مستفید ہوں اور اپنے پیاروں کو بھی اس سے مستفید ضرور کریں، تو برائے مہربانی کر کے ہمارے چینل کو سبسکرائب لازمی کر دیں، ویڈیو کو لائک کر دیں اور دوستوں کے ساتھ شیئر کر دیں تاکہ پوری انسانیت اس خوبصورت کلام سے فائدہ اٹھا سکے۔ ملتے ہیں نئی ویڈیو کے ساتھ، اللہ حافظ۔